ایک ہی خاندان ہے، بڑے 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 خاندان تشریف فرما نے میرے کو الحمدللہ۔ نون بڑا خاندان ہے، سیال بڑا خاندان ہے، ساڑھے علاقے چیمے چٹھے ورک پٹی بڑے بڑے خاندان نے، لیکن میرا دل کرتا ہے کدی بڑے بڑے خاندان ساڑھے جیسے نہیں، بڑے بڑے خاندان کرسیاں تے بیٹھے ہون، اتنے شملیاں دیا پگاں بدیاں ہون، اتنے انہاں دی پگ جاندی ہوئے تے بڑیا بڑیا خانداناں دے سامنے میں منواواں۔ قرآن تے ہاتھ نے ایک کوئی خاندان ہے جدے تے اللہ بھی درود پڑھتا ہے، شکریہ، جنہ تے ملائکہ بھی درود پڑھ دیں، جنہ تے مومنین نو بھی درود پڑھن دا حکم۔ یہ جڑے درود والے نے نا جی، انہاں نو میں قرآن چو ثابت کر دینا کوئی محسن اسلام، جڑے درود والے نے وہی محسن اسلام نے۔ یہ جڑے مہربانہ نے تازہ تازہ درود بنایا ہے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم، انہاں صحابہ ہی نو اپنے عشق دی بنیاد وچ درود شامل کیتا ہے، ویسے محسن وہی نے بھائی، محبت دی وجہ تو شامل کیتا ہے۔ میں سمجھنا جڑے عاشق ہوندے نے، عاشقاں دا مزاج ہی وکھرا ہوندا ہے۔ آخر اہل بیت دے عاشق موجود نے تے صحابہ کرام دے بھی تے عاشق ہے نا، جویں اہل بیت دا عاشق اہل بیت دے متعلق اپنا کوئی خیال رکھدا ہے، ایویں صحابہ دے عاشق بھی صحابہ دے متعلق کوئی خیالات رکھدے نے۔ تو بڑا درود ہے نا، میں تیسری جماعت دے نصاب وچ پڑھیا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، یعنی یہ آیت لکھ کے تھلے لکھیا درود پاک، وہ درود کی لکھے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم، وہ دے متعلق ساڑھے علماء نے گزارش کی تھی۔ گزارش تے اسی کر سکنے، گزارش نال مناظرت نہیں نہ ہوتا، گزارش تے پرچہ بھی نہیں ہوتا۔ میرے کو ذمہ دار شخصیات بیٹھی ہیں، ترلے تے پرچہ ہوتا ہے، ترلے تے گزارش دا معنی پنجابی ترلا ہوتا، میری پنجابی سمجھ آ رہی ہے؟ یعنی ترلا، گزارش دا معنی ترلا، درخواست دا معنی ترلا، درخواست ترلا ہوندی ہے یار، درخواست دا معنی میرا ترلا ہے کہ میں نے 3 چھٹیاں چاہیے دیں، درخواست دا معنی کہ میرا تبادلہ قریب کر دے، یہ دا مطلب ترلا، میں ترلا کرنا پیا، مہربانی فرماؤ۔ ترلے تے پرچہ نہیں ہوتا، ترلے تے ناراض بھی ہونا چاہیے، ترلے تے جڑا بندہ ترلے تے آ گیا لڑنا وہ دے نال کی۔ اساں پاکستان دی گورنمنٹ نو ترلا کیتا ہے، لڑدے نہیں اسی، ترلا کیتا ہے۔ ترلا یہ کیتا ہے کہ نصاب میں مسلکی درود نہ رکھو، دینی درود رکھو۔ جی مہربانی، بس اینا ترلا کیتا بھائی۔ ترلا کسے ویلے کو ماندا ہے، قبلہ کسے ویلے نہیں ماندا۔ درخواست بابا جی کسے ویلے قبول ہوندی ہے، کسے ویلے قبول نہیں ہوندی۔ درخواست دینا ساڈا حق ہے کہ اساں درخواست کیتی ہے کہ مہربانی فرماؤ درود نصاب کے اندر مسلک کا درود نہ رکھو، دین کا درود رکھو۔ میں تمہیں مسلک دا درود دسنا، مثلا اگر اذان تو پہلے کوئی بندہ آندا ہوئے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وآلہ وصحابہ یا حبیب اللہ، شک بھی نہیں پیندا کہ دیوبندیاں دی مسجد ہوئے۔ میں پھر آنا اذان تو پہلے ایک بندہ آندا اذان تو پہلے، اذان دیندا نہیں، اذان تو پہلے کھلو کے آندا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وآلہ وصحابہ یا حبیب اللہ، شک بھی نہیں پیندا کہ اہل حدیثاں دی مسجد ہوئے۔ پورا یقین ہوندا ہے کہ یا مسجد غوثیہ ہے، یا گلزار مدینہ ہے، یا بہار مدینہ ہے۔ اے اہل سنت بریلوی حضرات درود پڑھ دینے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وآلہ وصحابہ یا حبیب اللہ، یہ اہل حدیث نہیں پڑھ دے۔ میں پھر پہ آنا، اہل حدیث نہیں پڑھ دے۔ اچھا یہ دیوبندی بھی نہیں پڑھ دے، وہ بھی نہیں پڑھ دے، اہل سنت بریلوی پڑھ دے۔ یہ ہو سکتا ہے کوئی اہل حدیث اللہ اکبر نہ آکھے؟ آندہ ہے، آندہ ہے۔ یہ جو درود ہے نا، یہ مسلک ہے، اذان دین ہے۔ مہربانی، بہت شکریہ۔ جڑی اذان ہے نا وہ دین ہے، وہ دین سارے نو قبول ہے۔ ایک دا مسلک ملتا ہے، دوسرے دا مسلک نہیں ملتا۔ ایڈا درود ہے نا صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم، یہ مسلک دا درود ہے، یعنی ایک مسلک آل تے بھی درود پڑھ دی تے اصحاب تے بھی درود پڑھ دی، سانو اعتراض نہیں، وہ ضرور پڑھن، کروڑ باری پڑھن، لیکن نصاب میں مسلک کا درود نہ رکھیں، نصاب میں دین کا درود رکھیں۔ تھوڑے سمجھ کے بندے دبالن تے وکری گل ہے۔ ویسے ساڈے عالم نے تاؤن پان دیتی پنجابی چ، کیویں ایک بندے وچوں بولیا، اسے کہا جی وہ دین کا درود کون سا ہوتا ہے؟ انہوں نے فرمایا جو نماز میں پڑھا جاتا ہے۔ سبحان اللہ، مولا تو انہوں جزائے خیر دے، وہی تو دین کا درود ہے جو نماز میں پڑھا جاتا ہے۔ اور نماز کی درود ہے اللہم صلی علی محمد وآل محمد۔ اسی جنازے چ درود ابراہیمی پڑھنے ہیں، اہل سنت دوستوں واجب نماز پڑھ دینے، یعنی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قرآن دی قسم جتھے دل کردہ پڑھو
لیکن پڑھو وہ جڑا نماز وچ پڑھیا جاتا ہے ایک تے وے قبلہ مہربانی کرو میں ایک بندے نے مشورہ دیتا ہے میں کہا یار درود ہے یا ابراہیم تے دی حالت ہے یا محمد تے دی حالت ہے ابراہیم تے دی نسل تے درود ہے مصطفیٰ تے دی نسل تے درود ہے اے دو ہی نسلہ نے دو ہی خاندان نے تے وچوں ایک ہی خاندان ہے ابراہیم تو لے کے محمد تک آل ابراہیم ہے محمد تو لے کے مہدی تک آل محمد ہے انہاں تے بھی درود شکریہ کی بلا انہاں تے بھی درود ہے انہاں تے بھی درود ہے سانو درود آل ابراہیم تے پڑھاں گے تاں بھی مطمئن آل محمد تے پڑھاں گے تاں بھی مطمئن میں ایک بندے نو آکھیا ہن مہربانی کرو یہ کیوں درود پڑھیا جے آل ہی و صحابہ ہی. میں ایک بندہ کہنے لگا عالم کہنے لگا بڑے عالم سن میں کہ جو عشق دی وجہ تو اصحاب ہی پایا غصہ نہ کرو انہوں نے صحابہ نال عشق اے عاشق کینوں آندے نے میں جڑا کنک والیاں گولیاں کھا جائے دوائی نہیں مارن والی کیڑے ہوندی وہ بندے کھا جاندے نے عاشق تانوں کیویں میں کہ مینوں بھی تجربہ ہے ساڈے چ بھی عاشق ہے نے ساڈے چ بھی آئے نے انہاں چ بھی آئے نے ساڈے چ بھی عاشق نے میں کہ انہاں بندیاں شاید صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے اس واسطے درود پڑھیا ہے کہ حشر والے دن صحابہ نال ملاقات ہوے گی تے صحابہ جفا مار لین گے تے منہ چوم کے آکھن گے واہ اللہ کے بندے تو تے ساڈے تے بھی درود پڑھ چھڑے یعنی راضی ہون گے کہ تو کمال کیتی ہے حالانکہ اسی ساری زندگی انہاں تے پڑھدے رہے سبحان اللہ یار صحابہ کرام جی میرا ایک دعویٰ ہے جی قبلہ میں دعویٰ کرنے لگا قرآن تے میرے ہاتھ نے جدو اللہ فرمایا مومنوں نماز پڑھو جنہیں سب تو پہلا نماز پڑھی ہے انہوں نے صحابہ آندھن بھائی شیعہ مہربانی کرنا جائے میرے نال تھوڑا تعاون کرنا جائے کیونکہ تواڈے منہ چو صحابہ دا لفظ کڈوانا انجی ہے جویں اہل حدیثاں کولوں یا علی کڈوانا اس واسطے تساں گھبرانا نہیں یہ لفظ بڑا خوبصورت ہے تساں ایمانداری نال گل کرنی ہے میری رعایت قبلہ نہیں کرنی میں دعا جی مصاحب دے قریب کراں گا انشاءاللہ جدو اللہ فرمایا نماز پڑھو سب تو پہلا نماز کنے پڑھی تھوڑے بندے بولے نے ویکھ لو چاکا ہی ہے نا یہ کھولو چاکا سب تو پہلا نماز کنے پڑھی جدو اللہ فرماندا سی نا یا ایھا الذین آمنو ادو مراد ہی صحابہ ہوندے سن شیعہ نو منوان واسطے ہفتہ چاہیے ادھر جدو اللہ فرماندا یا ایھا الذین آمنو اے ایمان والو تے کون سن اس دور چ ایمان والے ہیں ہن ودے نے بندے صحابہ کافر ہور سن یہودی ہور سن مشرک ہور سن عیسائی ہور سن یا ایھا الذین آمنو پھر کون سن تھوڑے بندے ہور ودے نے کون سن سب تو پہلا اللہ فرمایا نماز پڑھو کنے پڑھیے صحابہ ایک بار پھر رکھو کنے پڑھیے یہ جڑے بندے میرے منہ نو غور نہ پہ ویندے نا کہ تو حضرت علی دی گل کیوں نہیں کردا قرآن تے میرے ہاتھ نے علی تے ادوں بھی پڑھدا سی جدوں واجب ہی نہیں سی ہوئی ہے مولا تانوں جزا شکریہ کی بلا وہ علی تے ادوں بھی پڑھدے سن جدوں فرض ہی نہیں سی ہوئی حضرت خدیجہ الکبریٰ تے حضرت علی علیہ السلام نے پیغمبر نال ادوں نماز پڑھی ہے جدوں معراج ہی نہیں سی ہوئی یہ معراج وچ واجب ہوئی ہے انہاں دی خاندان دی گل نہ کرو میں انہاں دی پہ گل کرنا سب تو پہلا جدو اللہ فرمایا ایمان والو نماز یا ایھا الذین آمنو جی نماز پڑھو کنے پڑھیے صحابہ ایمان والو زکات دیو کنے زکات دتی صحابہ ایمان والو جہاد واسطے نکلو کون نکلے نے صحابہ ایمان والو شراب چھڑ دیو کنے چھڈیے صحابہ ایمان والو سود کھانا منع کنے چھڈیے صحابہ یہ تو مطلب اللہ حکم کردا گیا صحابہ منتے گئے ہن مینوں لطف آنا ہے جدو ہر حکم وچ ایمان والے ہیں ہی صحابہ تو جب اللہ نے کہا یا ایھا الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما اے ایمان والو درود بھی پڑھو اور جس کو پڑھو اس کو تسلیم بھی کرو سبحان اللہ اے ایمان والو درود بھی پڑھو اور اس کو تسلیم کرو جس طرح تسلیم کرنے کا حق ہے ہن میرے نال رلے تسی سارے بندے سب تو پہلے ایمانداری نال دسو پھر جدوں اللہ فرمایا درود پڑھو کنے پڑھے صحابہ تھوڑے بندے بولے ہو میں تانوں بلا کے چھڈنا ہے سب تو پہلے درود کنے پڑھے ہن بندے پہ سوچتے نہیں ہوئے اوے مولوی تینوں کی ہو گیا کتال پور آ کے آل محمد نو چھڈ گئے اوے کدوں میں چھڈ گیا سب تو پہلا درود صحابہ ہی پڑھے ہے آل محمد دے تے اوتے درود ہے نا سبحان اللہ شکریہ کہ بلا یارا آل محمد دے اوتے درود ہے سب تو پہلا درود کنے پڑھے صحابہ پیغمبر کو صحابہ نے آ کے پوچھے کہ یا رسول اللہ وہ درود کنے پڑھنے تو انہیں پتا جدو نماز دا حکم آیا ادو صحابہ حضور کو پوچھا نماز کنے پڑھنے کیونکہ نماز وچ نماز دا حکم ہے رکعتاں سویر دیاں کنیاں نے قرآن چ کوئی نہیں
میں تھوڑا کی خیالی گلا پہ کرنا. سجدے کنے نے ایک نماز فجر چ قرآن چ کوئی نہیں. ظہر چ کنے سجدے نے قرآن چ کوئی نہیں. قیام چ کی پڑھنا ہے قرآن چ کوئی نہیں. رکوع چ کی پڑھنا ہے قرآن چ کوئی. سجدہ چ کی پڑھنا ہے قرآن چ کوئی. روزہ کدوں رکھنا ہے, درمیان چ کی کرنا ہے کی نہیں کرنا, ساری گل قرآن چ کوئی. حج تے جانا ہے, طواف کنے چکر کرنا ہے تے رک جانا ہے, قرآن چ کوئی نہیں. کنکر کنے مارنے نے تے اگلا نہیں مارنا, قرآن چ کوئی نہیں. صحیح کنی کرنی ہے صفا مروہ دی, قرآن چ کوئی نہیں. میں کہ اللہ قرآن پاک نو بھیج کے حج دا حکم دیتا ہی تفسیر نہیں دسی, زکات دا حکم دیتا ہی تفسیر نہیں دسی, نماز دا حکم دیتا ہی تفسیر نہیں دسی, زکات دا حکم دیتا ہی تفسیر نہیں دسی, تے اے دے وچ ہی سارا کچھ لکھ چھڑ دو. اللہ فرماندا سارا کچھ قرآن چوں ہی لب جاندا, لوگ تے بوئے ہی چھڑ جاندے جنہاں مینوں منوایا. ہائے ہائے کیا بات ہے, ہر شے قرآن چوں ہی مل جاندی, لوگ تو دروازے صدقے جانا قبلہ. فرمایا اس میں حکم آتا جائے گا, یہ تفسیر بتاتے جائیں گے. حضرات جنہوں نے تفصیلیں بتائیں ان کو یا محمد کہتے ہیں یا آل محمد کہتے ہیں. میں کہ اللہ تو نے فرق کیا رکھا؟ فرمایا فرق یہ ہے نماز پڑھنے والے اور ہیں, جن پر نماز میں درود ہے وہ. سبحان اللہ, مولا تعالیٰ جزائے خیر دے وے. ایک ہی خاندان ہے, یا ابراہیم تے اودیال یا مصطفیٰ تے اودیال. انہاں تے کل بھی درود سی, انہاں تے آج بھی درود ہے. نبی پاک کو صحابہ آ کے پوچھے, نبی پاک کو صحابہ آ کے پوچھا یا رسول اللہ درود کیویں پڑھنا ہے؟ اور پھر پیغمبر نے دسیا کہ کیویں پڑھنا ہے. اے قرآن ہے, میں پورے مذاہب دی ذمہ داری لے کے ذمہ دار لوگوں سامنے کہہ رہا ہوں کہ ہر کسی نے لکھیا پیغمبر نے یہی درود دسیا صحابہ نو, اللہم صلی علی محمد وآل محمد یا کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. پیغمبر نے یہی دسیا. پہلے زمانے سیال صاحب میں دنیا نو اندر شیعہ لوگاں نو, شیعہ عوام نو, شیعہ نوجوانوں نو, او شیعو خدا کا نام, کام وہ کرو جو علی کہتے ہیں, کام وہ کرو جو علی کہتے ہیں. پھر سنو, کام وہ کرو جو علی کہتے ہیں. بڑی دیر ہوئی سے میں نو اندھیاں شیعہ نو, شیعو خدا کے واسطے کام وہ کرو جو علی کہتے ہیں. ہوں میں ہر سنی دے بوے کے جا کے آکھنا چاہنا درود وہ پڑھو جو صحابہ پڑھتے تھے. صدقے بھائی مولا تو جزائے خیر دے وے. وہ یار درود وہ پڑھو جو صحابہ پڑھتے سن. صحابہ دے اتے جنہ درود پڑھے ہیں نا, انہوں دا خیال ہے شاید صحابہ حشر والے دن مل کے آکھن گے واہ بچیو تساں تے کمال کیتا ہے, تساں ساڈے تے بھی درود پڑھ چھڑے ہیں. وہ جو میرا اندازہ غلط بھی ہو سکتا ہے. اندازہ میرا ہے قبلہ کہ صحابہ کرام کو نہیں راضی ہونا, انہاں بندیاں نے سگوں صحابہ کو ہو سکتا ہے چڑکاں کھا لے. جنہاں صحابہ کرام تے درود پڑھے ہیں نا, یہ دل کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کو چڑکاں کھا لیں. کیوں؟ میں جملہ کہنے لگا شاید تہاڈا میرا مزاج ایک ہوگا, شاید والی گل ہے. آکھن لگا قرآن میرے سامنے, جس طرح علی کو اللہ کہنے سے علی راضی نہیں نہ ہوتا. تو کوئی نہیں سنیا, میں پھر بیٹھا, جس طرح علی کو اللہ کہنے سے علی راضی نہیں ہوتا. حالانکہ کہتے لوگ عشق میں ہیں بھائی, کہتے تو لوگ محبت میں ہیں. جس طرح علی کو اللہ کہنے سے علی راضی نہیں ہوتا, اس طرح صحابہ پہ درود پڑھنے پر صحابہ راضی نہیں ہوتے. کیوں؟ علی جانتا ہے خدا میں نہیں وہ کوئی اور ہے, اور صحابہ بھی جانتے ہیں وہ ہم نہیں وہ. مہربانی فرماؤ یار, بہت شکریہ. لو جناب, میں تے بابا جی میں قبلہ مہربانی, میں درود ابراہیمی دی تفسیر نہیں کرتا. کتنے لوگ درود ابراہیمی بھی نہ چھڑ جان, خدا دی قسم درود ابراہیمی دی میں تفسیر نہیں کرتا. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم. لوگوں نے پتہ ہی نہیں آل ابراہیم کون ہے, نہیں پتا تا میں نہیں دسدا. پڑھتے رہن پڑھتے رہن. میں تفصیل چ نہیں گیا کدی, جدو میں تفصیل دسی مینوں خطرہ ہے کہ کام خراب نہ ہو جائے. مینوں ایک بندے آکھیا کہ یہ ہن وچ پی گیا تے نصاب وچ پی گیا. میں کہیا ہن بچیاں تہاڈے پڑھ لیا آلے ہی بس صحابے ہی, ہن وچوں نہ کڈیا جے نو. جے تساں ہن وچوں صحابے ہی کڈیا نا تے تہاڈیاں بچیاں تانوں پوچھنا ہے چاچا جی یہ کہڑے بندے نے جنہاں تے جنوری فروری چ درود ہوندا ہے تے مارچ اپریل چ کوئی نہیں ہوندا. بڑی عجیب گل ہوے گی. میں تانوں ایک حال دسنا, تساں حیران ہونا, انہاں دا بھی غصہ کیتا. میں تمہیں گل دساں درود, حالانکہ ہر شیعہ آندا نصاب چو کڈو, نصاب چو کڈو, نصاب چو کڈو. میرا اپنا طریقہ جی, میں کہ بالکل نہ کڈو. طریقہ میرا
سمجھان دے طریقہ میں نہ کڈو بالکل نہ کڈو انہیں آخیا نہ کڈیے میں بالکل رہن دوں آلے ہی و صحابہ ہی کیوں میں کہ درود نو کہڑا بھلیکھا لگدا میں کدھر جانا ہے تے کدھر ہاں کیا بات ہے تسی درود بھیجو ٹر جائے گا جدے تے جانا اللہ نے درود دو شیواں ایسیاں نے جنہاں نو تیر دا نشان بکھان دی لوڑ نہیں ادھر جانا ہی تے ادھر جانا ہی تے ادھر جانا قرآن دی قسم پاکاں چو درود ہے تے پلیداں چو لعنت ہے تسی جھوٹے تے لعنت کرو لعنت آپ لب لئی دی کہ جھوٹا کیڑے کیڑے گھر موجود ہے تسی سچیاں تے درود پڑھو درود آپ ہی لب لئی خدا دی قسم کہ صاحب درود کتھے کتھے میں عرض کیتی ہے نصاب چو نہ کڈو آلے ہی و صحابہ ہی لکھ دے جاؤ میں ایک بندہ کہنے لگا یار تو چھڑ گئے تو آپ پیانا میں آپ پیانا میں مشورہ دینا کہ میں کہ میرا مشورہ تو پہنچانا ہے وڈے وڈے مولیاں تک کی میں کہ درود نو نصاب چو نہ کڈو جویں صلاح کر کے اینو 8ویں چ پایا جے نا ایویں کتے رل مل کے نا قدرتی کٹھے ہوئے نہیں بڑی جی دنیا اس ویلے وزرائے خارجہ اسلامی ملکاں دے کٹھے ہوئے بڑے بڑے لوگ نے تے علماء بھی وچ بیٹھے یہ مہربانی ایک کرو اینو کتے رل مل کے نا نصاب چو کڈن دی بجائے نماز وچ پاؤ تواڈی کیا بات سنن دی پھر سن لو میں کہ نصاب چو کڈن دی بجائے اینو میرے خیال نماز پا چھڑو نماز پہ کے بندے پڑھن صلی اللہ علیہ وآلہ وصحابہ ہن آ کے کو عقل دی گل کر عقل دی تو کوئی نہیں سنیا عقل دی گل کر وہ میں کہ درود ہی ہے نا نماز پڑھیا کرو نماز وچ نہیں پیندا میں کہ پھر دین وچ بھی نہیں پیندا دین چ بھی ہوئی پوے گا یا ابراہیم تے اودی حالت ہے یا مصطفیٰ تے اودی حالت ہے خدا دی قسم چلو آج کھول دینا آج تو انہوں لطف دیا میں درود ابراہیمی دا لطف قبلہ انہاں بندیاں کوشش کیتی ایک دفعہ میرے کو کتاباں پڑھیاں نے میں پڑھیا انہاں ایک دفعہ آکھیا کہ آل دا معنی یار ہے آل دا معنی دوست ہے آل دا معنی ماننے والا آل دا معنی قوم آل ابراہیم دا معنی ابراہیم دی قوم تے آل محمد دا معنی محمد دی قوم محمد کو ماننے والے مصطفیٰ کو تسی اگر تھوڑا جا صبر کرو تو میں گل کر سکتا اگر آل دا معنی ماننے والے ہی ہوئے تو سب تو پہلا منیا حضور نو کنے واہ واہ لو جی میرا سارا سواد کٹھا ہو تو سا جڑا آپ آکے خدا دی بابا جی ہن میں مجمع تے راضی ہاں اندروں ہویا سب تو پہلا حضور نو کنے منے بولو صحابہ منے سب تو پہلا صحابہ ہی منے کہ ابو جہل منے صحابہ ہی منے وہ سب تو پہلا پیغمبر نے کنوں منے وہ یار صحابہ نے منے ہیں وہ صحابہ ہی مننا سی اور کافرہ مننے یہودیاں عیسائیاں کنہ منے صحابہ تو سب تو پہلے درود کنے پڑھے صحابہ اگر آل ماننے والے کو کہتے ہیں تو سب تو پہلے منے صحابہ یہ مطلب سب تو پہلے آل بن گئے صحابہ آل بن گئے صحابہ میرا سوال ہے قرآن دے واسطے نہ مناظرہ نہیں چیلنج بھی نہیں سوال ہے اگر آل ماننے والے کو کہتے ہیں تو صحابہ تو آل میں آ چکے ہیں علیحدہ صحابہ ہی کہنے کا کیا مطلب میں پڑھیا لکھیا بندے نال گل کر نہیں سواد نہیں آیا شاہ جی مختار شاہ صاحب کتاب پڑھ دو کتاب پڑھ والے صلوات پڑھو شاہ پڑھ چڑی کتاب پڑھ والے پڑھی ہے تو انہیں بھی پڑھی کیونکہ کتاب پڑھ والے پڑھنی سے ویچ ہی رہنا ہوئے کتاب پڑھ دے ویچ نے تے میں بار بار آکھاں کتاب پڑھ والے صلوات پڑھو مختار شاہ جی تسی بھی وہ جدو ہے ہی کتاب پڑھ دے نے تے شک کیوں پانا وہ یار میں پیانا کتاب پڑھ والے صلوات پڑھو انہیں بچ پڑھ دیتی کیونکہ کتاب پڑھ دے نے تے جدو میں کہا کتاب پڑھ والے صلوات پڑھو شاہ جی تسی بھی وہ کتاب پڑھ دے ویچ نے مولوی جان چھڑ دے جدو تو وکھرا نہ شک پہ جاندے جدو تو وکھرا نہ شک پہ جاندے ہو سکتا ہے شاری آئے کدھروں نے تے بیٹھے کتاب پڑھنے جے تے تینوں یقین ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آل دے وچ نے تے اللہم صلی علی محمد و آل محمد کہہ کے مطمئن ہو جا ہائے ہائے بھائی ٹر گیا صحابہ تے بھی درو جے ازواج رسول آل دے وچ نے تے انہاں تے بھی ٹر گئے چلو جے ازواج آل دے وچ نے تے درود تے چلا گیا محمد تے محمد دی صحابہ آل دے وچ نے انہاں تے بھی ٹر گیا محمد تے محمد دی آل تے جے تبع تابعین وچ نے انہاں تے بھی ٹر گیا محمد تے محمد دی آل تے اللہ دے بندیا یقین تینوں آپ نہیں تے غصہ ساڈے تے کرنا ہے قرآن تے میرے ہاتھ تے جدن دا اسا پڑھیا نا
اللہم صلی علی محمد و آل محمد، سانو ایک واری شک نہیں پیا حسن تے درود گیا ہے کہ نہیں، حسین تے درود گیا ہے کہ نہیں، مہدی تے درود گیا کہ نہیں، ہمیں یقین ہے کہ ہے ہی یہی۔ صدقے جاما بھائی مولا تانوں جزائے خیر عطا فرما۔ میں تشریح کر دیں میں تانوں ابراہیم دی آل دی تشریح کر دیں۔ جیڑے ولی اسی آنے نا آل محمد، علی بھی ساڈے ذہن چ آ جاندے نے، حسن بھی آ جاندے نے، شبیر بھی آ جاندے نے، مہدی تک آ جاندے نے، ہے ہی اے۔ اگلی گل تانوں دساں، کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم، او میں تینوں ایک چیز دسنا، باقی صاحب لا لیں کہ اے دینی درود کنوں آندے۔ کما صلیت علی و علی آل ابراہیم، ایک دفعہ کا ذکر ہے تو کہانیاں شروع ہوتی ہیں۔ ایک دفعہ کا ذکر ہے، ایک لومڑی جا رہی تھی، انگور لٹک رہے تھے، 2-4 جمپ لگائے، جب ہاتھ نہ پہنچا تو یہ کہہ کے چلی گئی کہ انگور کھٹے ہیں۔ بندہ پوچھے لومڑی کھٹے انگور کھا بھی لوے تو کیڑی غزل گاؤنی، لیکن میں کہانی بنائی ہے سمجھان واسطے، میں تو سمجھان واسطے گلا خراب ہو جانا ہوتا۔ ایک دفعہ کا ذکر ہے، ایک گھڑا پڑا تھا، کوا پیاسا تھا، گھڑے کے پیندے میں پانی تھا، وہ کنکر لاتا گیا، کس بجری سٹائی سی جنگل، کہانی بنائی ہے نا۔ وہ آہستہ آہستہ اوپر آ گیا، پانی پی کے اڑ گیا۔ ضرورت ایجاد کی ماں ہے۔ اللہ دیا بندیا، کاواں تے لومڑیاں دیاں کہانیاں چو نتیجہ کڈ لے، سارا قرآن پڑھیا پیا تینوں دی کہانی چو کوئی نتیجہ نہیں۔ ہائے ہائے، میں بھی تانوں ایک کہانی سنان لگا۔ کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم، کون ہے آل ابراہیم؟ ہاں میں سنان لگا حقیقی کہانی۔ ایک دفعہ کا ذکر ہے، 2 بڑے گھروں میں شادی ہو رہی تھی، دونوں بڑے خاندان بیٹھے ہوئے تھے، پیسے لوٹنے والے بہت تھے، حاسدین کی کمی نہیں تھی، دونوں گھروں پہ فرشتے رشک کر رہے تھے، بندے حسد کر رہے تھے۔ ہائے ہائے، دونوں گھر، ایک دفعہ کا ذکر ہے، بڑے گھر کی شادی بڑے گھر میں ہو رہی تھی، دولہا بھی بڑے گھر کا تھا، دلہن بھی بڑے گھر کی تھی۔ اس سے بڑا نہ کوئی دولہا گزرا، اس سے بڑی نہ کوئی دلہن گزری، جڑا ہن تک شادی دے وچ نہیں آیا بغیر کرائے تو تھوڑے ذہن نو شادی دے وچ لے ہونا چاہنا۔ شادی کا سب سے بڑا معاملہ یہ تھا، اہمیت اس شادی کی یہ تھی کہ دلہا کا چچا خود نکاح پڑھ رہا تھا۔ صدقے جاواں بھائی، میرا خیال ہے، بہت شکریہ، کیا بات ہے، سارے لوگ شامل ہو گئے۔ دلہا کا چچا خود نکاح پڑھ رہا تھا، میں محسنین پڑھنے لگا۔ اور کمال یہ ہے کہ کسی سیال قوم دا بندہ اگر مولوی ہو جائے، چلو نہ ہو بھی میں پیا، لیکن میں گل پہ کرنا، سیال قوم دا بندہ، یہ میں سمجھنا بڑے بڑے گھراں دے کدی بندے مولوی ہو جان، جتھے منڈیاں ڈاکٹر بناندے نے، انجینئر بناندے نے، پیسے لگدے نے، اعلیٰ تعلیم تے پیسے لگدے نے، تے بڑے بڑے لوگ یہ اپنے پتراں نوں انجینئر بناندے نے، ڈاکٹر بناندے نے، پروفیسر بناندے نے، پھر وہ جناب CSS دا امتحان دوا کے بڑے بڑے افسر بناندے نے۔ یہ کسی ایک منڈے نوں چنگے بھلے نوں اپنے خرچ تے مولوی نہیں بناندے۔ کو مہربانی کرو کی کر دو، بڑے بڑے لوگ کو ایک ادھا مولوی بنا چھوڑو، کم از کم صدقے تو بچ جائے، اور کرو روٹی کھائے گا تو گل کو سچی بھی کر دے گا۔ جس مولوی ساری تقریر انجمن دے صدر کو پوچھ کے کرنی ہے، وہ تو ہو سکتا کسی ویلے حدیث کا بھی پردہ پائے۔ میں تواڈے علاقے دے اس مولوی تے خوش ہاں جہدے گھر ٹکر شکر ہے، انہاں دا نام طارق جمیل۔ طارق جمیل صاحب اس علاقے دے معروف عالم دین نے، اور دیوبندی عالم دین، دیوبندی عالم دین نے۔ وہ جڑا انہاں جڑی گل کیتی ہے نا، وہ صرف اس واسطے کیتی ہے کہ جے کسی انجمن دے سر تے ہوندے نا، وہ بھی تے ڈر ہونا سی مینوں مسیتوں نہ کڈ چھڑ۔ انہاں کھلے دل آگ چھڑیا ہے کہ جب سے میں نے حدیث پڑھی ہے، میں حضرت علی نہیں کہتا، میں مولا علی کہتا۔ میرا خیال ہے تساں سن لئی ہے سارے، اور تسی قبلہ حیران ہوو گے کہ انہاں دی اس گل نوں مکے پہنچایا گیا۔ مکے ایک عالم دین نے، مکی حجازی، لال داڑھی والے، جڑے بندے نیٹ سیٹ ویندے نے بچے، وہ سوالاں دے جواب دیندے نے، تو تانوں پتہ ہے تو انہاں نوں کسے سوال بھیجیا تواڈے عالم دے متعلق، اس علاقے دے طارق جمیل صاحب دے متعلق، انہاں لکھیا ہے، رکا بھیجیا نے، میں خود ویکھی ویڈیو، انہاں بھیجیا تو آپ پڑھدے نے، فرماندے نے او پتہ تانوں سوالاں دے جواب دئی ہوندے نال انج کر کے ویکھ کے آندے نے، مولانا طارق سوال کیسے کیتا ہے؟ مولانا طارق جمیل صاحب کہتے ہیں کہ حضرت علی کو مولا کہنا جائز ہے، آپ کیا کہتے ہیں؟ کون آندے نے؟ طارق جمیل صاحب فرماتے ہیں کہ علی کو مولا کہنا
جائز ہے۔ حضرات صرف طارق جمیل نہیں کہتے، محمد کہتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وہ ایک مولوی دے مگر کیوں چڑھ گئے؟ وہ شکایت کی تھی، اس شکایت کی تھی جی میں تواڈے کسی شیعہ عالم دے اگے بندہ رکا رکھ دے کہ فلانا شیعہ عالم آندا ہے علی کو مدد منگنا جائز ہے، نہیں جائز نہیں، تو پریشانی دی گل ہے نا۔ اس آخیا یار طارق جمیل صاحب فرماتے ہیں کہ حضرت علی کو مولا کہنا جائز ہے، ہوں میرا منہ ویکھ کے سنیا جی، کوشش میں کرنا۔ وہ ویکھ کے فرماتے نا مولانا طارق جمیل صاحب کہتے ہیں کہ علی کو مولا کہنا جائز ہے، میں ان کی تردید تو نہیں کرتا، تو پھر تائید کر، میں ان کی تردید تو نہیں کرتا، تائید کر، تائید بھی نہیں کرتا، کی آندا ہے ادھر دیکھنا میرے منہ میں، میں ان کی تردید تو نہیں کرتا، وہ عالم دین ہے، اگر انہوں نے فرمایا ہے تو ٹھیک ہی ہوگا، مگر قرآن میرے سامنے جڑا حضرت علی دے معاملے چ اگر مگر کرے نا انہوں بغض علی آندا ہائے ایک عالم دین ہے، تہاڈا اپنا عالم ہے اور دیوبندی عالم دین ہے، پڑھیا لکھیا عالم دین ہے، جڑا عربی چ 2 گھنٹے گل کر سکتا ہے، اتنا بڑا تہاڈا عالم دین پہ آندا ہے تے حدیث دی گل پہ کردا ہے، تے حدیث بھی کل نہیں اینے تے راوی کسی حدیث دے ہے ہی نہیں جنہیں حدیث غدیر دے نے، تو انہیں فرمائی دیتا ہے تے تو آخر ہاں وہ عالم دین ہے ٹھیک کہتے ہیں، انہیں نہ اگوں کی اگوں سنو اگوں کی فرمائی، لوہے نوں لوہے والا جاندا ہے، لوہے دا کام لوہے والا جاندا ہے، نائلون دا کام نائلون والا جاندا ہے، سلور دا کام سلور والا جانتے ہیں، سونیارے جانتے ہیں سونے نوں۔ ہوں چونکہ مولوی سی یہ جانتا سی ساریاں اگلیاں پچھلیاں، وہ کیا آندا پتہ نہیں طارق جمیل صاحب نے کن معنوں میں حضرت علی کو مولا کہا ہے، کیونکہ مولا کے کئی معنی، مولا کے ہوں دیکھو باریکی بیٹھنا کعبے کے سامنے بیٹھا ہے باریکی، آندا مولا اصل چ ولایت سے نکلا ہے، مولا شکر ہے انہیں اپنے بندے چ دس چھڑیا ہے کہ مولا ہوتا ہی وہ ہے جو صاحب ولایت ہے، ہائے ہائے مولا ہوتا ہی وہ ہے جو صاحب ولایت ہو۔ اگے لکھ دینے کہ ولایت سے مولا نکلا ہے، اور ولایت 2 قسم کی ہے، ایک واو پہ زبر آئے تو ولایت ہے، واو کے نیچے زیر آئے تو ولایت ہے۔ شکلاں چہرے تے پڑھے لکھے نے جڑے میرے سامنے بیٹھے اگوں میرے مولا نو منظور جو میں کہڑا کسی دے اندر جاننا، چہرے الحمدللہ پڑھے لکھے، واو دے تے زبر آوے تے ولایت تے واو تھلے زیر آوے تے ولایت، وہ آندا ایک ولایت میں مولا ہوتا ہے، ایک ولایت میں مولا ہوتا ہے۔ مجھے نہیں پتا طارق جمیل نے کن معنوں میں کہا، اچھا ابو سنو، وہ آندا جو ولایت کا مولا ہوتا ہے اس کا مطلب ہے غلام، دوست، یار، نوکر، ولایت موالی کے معنوں میں آتا ہے۔ اچھا ایک ولایت میں مولا ہوتا ہے اس کا معنی ہے مالک، سربراہ، حاکم، صاحب امر، صدقہ جاواں حاکم، ہن کتھے حاکم تے کتھے غلام، کتھے حاکم تے کتھے غلام، انہاں کے پتہ نہیں طارق جمیل صاحب نے کس مولا کے تحت کس ولایت کے تحت مولا کہا ہے، مولا انہوں نے کن معنوں میں لیا ہے، میں ترلا کیتا ہے اجے تک دے جواب نہیں آیا۔ علماء کرام عام آدمی تو نہیں جانتا، 2 دینوں کی پتہ ولایت کیا ہے اور ولایت کیا، عام آدمی تو نہیں جانتا کہ واؤ کے نیچے زیر آئے تو معنی اور ہوتے ہیں، زبر آئے تو معنی اور ہوتے ہیں، تم تو جانتے ہو نا کہ ولایت کا مولا کون ہے، ولایت کا مولا کون ہے، تمہیں ہم صرف عرض کرتے ہیں اور درخواست کرتے ہیں ولایت میں مولا مانو یا ولایت میں مولا مانو۔ ایک بات کا خیال رکھنا، نبی نے کہا تھا من کون تو مولا ہو فہذا علی مولا، مانا دیکھ کے کرنا، جو علی کے لیے کرو گے وہی رسول کے لیے ہو جائے۔ صدقے جاما مولا تانوں جزائے خیر عطا خیر ہوے تہاڈی۔ لو جناب اج میں تشریح کرنا آل ابراہیم دی وہ شادی یاد آ گئی، دلہا کا چچا خود نکاح پڑھ رہا تھا، خود کیوں؟ پیسے بچانے واسطے، کسی روپیہ 500 نہ دینا پہ جائے، خبردار ابو طالب جیسا صاحب بصیرت کہاں ملے گا۔ دلہا کا چچا خود نکاح پڑھ رہا تھا اور کما صلیت علی ابراہیم وعلی، آیت اتری تو لوگوں کو پتا چلا کہ آل ابراہیم پر درود ہے۔ حضرات قرآن کے اترنے سے 15 برس پہلے
तालिब नबी के निकाह का खुतबा पढ़ रहा था और कह रहा था हमद है उस अल्लाह के लिए जिसने हमें आले इब्राहिम में रखा। सदके मौला वालों जैसा बहुत शुक्रिया के बना। क्यों मैं आख्या बड़े बड़े लोग मौलवी बनाओ तारक जमील की तरह ताकि हक की गल करन। अगर सियाल कौम का बंदा मौलवी हो जाए तो बह के निकाह च बहदे सार रखे हमद है उस अल्लाह के लिए जिसने हमें सियाल बनाया। की गल हुई? हमद है उस अल्लाह के लिए जिसने हमें सियाल बनाया। बंदे आखणगे मौलवी साहब निकाह पढ़ो तुसी ते अपनी तारीफ कर लग पे अपनी हमद है उस अल्लाह के लिए जिसने हमें सियाल बनाया। ये तो तुहाडी तारीफ है तुहाडी। ओदा खुतबा पढ़ो। अबू तालिब नबी के मुतल्लिक़ कभी कुछ नहीं कह रहे, पहले फरमा रहे हैं हमद है उस अल्लाह के लिए जिसने हमें आले इब्राहिम में रखा। इसका मतलब है अबू तालिब की तारीफ ही मोहम्मद का निकाह। हाय हाय सारो उठाओ यार, अबू तालिब की तारीफ ही रसूल का निकाह है। एडा साहिब बसीरत मैं नहीं देखा जिस कुरान उतरन तो पहले दस दिता हमद है उस अल्लाह के लिए जिसने हमें इब्राहिम की आल में रखा। अगले जुमले मौजूद ने जमात इस्लामी की किताब जो पे पढ़ सराजुल हक साहब को तस्दीक करवाओ। अली असगर चौधरी राइटर है जमात इस्लामी ने किताब छापी है। फरमाते हैं अबू तालिब कह रहे थे हमद है उस अल्लाह के लिए जिसने हमें आले इब्राहिम में रखा, काबे का निगरान बनाया और बंदों पे हुक्मरान बना। काबे के निगरान भी हम हैं, बंदों पे हुक्मरान भी हम हैं। तेरी बसीरत तो सदके, एक तेरी दानिशमंदी तो सदके, एक तेरी दूर अंदेशी तो सदके। उम्र ज्यादा होवे ना बच्ची दी ते बच्चे दी होवे ना थोड़ी तो लोग कहते ने ज्यादा उम्र दी बीबी नाल शादी इन्हां दे कुंवारे मुंडे ने क्यों की? ते बंदा कन्न चाहता है पैसे। तुसां तवज्जो नहीं फरमाई। जमीना ते दौलत वो फिर बंदे की आंदे ने आ गई है समझ। इस किस्म के बड़े बंदे उत्थे बारात च बैठे सन। आए हाय और जिन्ना समझना सी नबी दी उम्र अगर 25 साल होवे ते बीबी दी उम्र 40 साल होवे ते 15 साल वड्डी नाल इस कमारे बंदे ने शादी क्यों की? अगर शिया रवायात के मुताबिक और कुछ सुनी रवायात के मुताबिक बीबी की उम्र 28 साल भी होवे तो फिर भी 3 साल तो ज्यादा हुई ना। ज्यादा उम्र की भी लोग आखना सी कि इन्हां कोल दौलत कोई नहीं, वो दौलतमंद सी बस कर लिया नहीं। समझ आ गई है, समझ आ गई है। ये जिन्हें नहीं ना समझ आउन दी उन्होंने अबू तालिब कदर की थी। मैं पहना लोग आखना सी समझ आ गई है, जिन्हें समझ बाबा जी नहीं ना आउन दी उन्होंने सरकार अबू तालिब आंदे। क्यों? खुदा दी कसम दो जुमले सिर्फ पढ़ के तुहाडे को जस लेना। मैं मौसम की गल करता सा, गल दूर निकल गई। अरब के हर वड्डे खानदान ने बीबी खदीजा ने पैगाम भेजे कि साडा बच्चा शादी करनी होवे ते असीं तैयार। रात को बह के बंदे सलाह करते सन कि खदीजा को पैगाम तो हम भेज रहे हैं, क्या ख्वालिद की बेटी हमारे बेटे को कबूल कर लेगी? ये सवालिया निशान है। कर लेगी। जनाब नफीसा उसका नाम है, सहेली का बीबी खदीजा। उस रात को बह के एक दिन आख्या बीबी 3 महीने तजारत का काफिला गया रहा, तेन पता सी महीना जान ते लगता, महीना आउन ते लगता, महीना तजारत ते लगता, ते 3 महीने तू छत ते खलो के रोज उधरों वेंदी सै। हाय हाय तुसा गौर नहीं फरमाया। सहेलियां जरा बेतकल्लुफ होंदियां ना थोड़ा जी। वो कहने लगी कलियां बेटियां सा बड़ी बेतकल्लुफ सी। नफीसा जो सी जी है ही नफीसा सी, उस गल तो नफासत ना करनी सी। उस कहा बीबी मैं हिसाब लाया 1 महीना शाम जान ते लगता ऊंटां दा, 1 महीना आउन ते लगता, 1 महीना उत्थे तजारत ते। हर काफिला जाता है तो 3 महीने बाद ही वापस आउंदा है। आ जिहड़ा काफिला मुहम्मद बिन अब्दुल्ला लैके गया तू अज गया है तो सवेरे रोज उठ के खलो जानी है। सरगी वाले काफिले वापस आते सन, तुसी इंतजार कादा करते हो? हजरत खदीजा ने फरमाया कि नफीसा जिसका माल अगर कहीं गया हो तो क्या उसको फिक्रमंद नहीं होना चाहिए? है तेरी इज्जत तो सब। जिसका माल गया हो तजारत के लिए वो क्या वो फिक्रमंद नहीं होता? नफीसा फिर नफीसा सी। हुण सहेलियां दी गल है जी, मैं इंजी पढ़िया। जनाब नफीसा ने फरमाया खदीजा एक बात पूछो। मैं पूछ। फरमाया जब लोग बदयानत तेरा सामान लेके जाते थे तो तू इतनी फिक्रमंद न थी, ये तो है ही अमीन। बदयानत लोगों के माल पे तू फिक्रमंद नहीं थी, और जो पूरे मक्के में अमीन और सादिक है अब तो जरा भी फिक्र नहीं होनी चाहिए।
جناب خدیجہ نے ساری گل نو سمجھ کے فرمایا تو چاہتی کیا ہے؟ ایک لمحے تو پہلا ہو سکیا شادی کر لے. تو چاہتی کیا ہے؟ فرمایا شادی کر لے. فوراً حضرت خدیجہ نے فرمایا میں شادی کیسے کیسے؟ جدو پوچھا نا کیسے ہے نفیسہ قربان تیاں قربان کرا تیری نفاست تے عزت تو. لفظ سنو فرمایا جب تو پورے عرب میں طاہرہ مشہور ہے کسی طاہر سے کر لے. جب تو پورے عرب میں طاہرہ معروف ہے تو کسی طاہر سے کر لے. ہون سواد لینا جی کسی طاہر سے. ہم گنا عمومی ہو رہی ہیں لیکن اندر خصوصیت بھی موجود ہے. گفتگو عمومی ہو رہی لیکن اندر خصوصیت تو خصوصیت کا سواد پہ ہوتا ہے. گلا عمومی ہو رہی ہیں. تو طاہرہ مشہور ہے کسی طاہر سے کر لے. ایک دم جدو سکر کسی طاہر سے کر لے. فوراً جناب خدیجہ دے منہ چوں نکلیا تیری مراد ابو طالب کا بھتیجا ہے نا؟ ہاں کیا بات ہے تیری مراد ابو طالب کا بھتیجا ہے نا؟ فرمایا جب طاہرہ تو ہے تو طاہر بھی تو صرف وہی ہے. پورے عرب دے بندے آندے سن اگر ہم پیغام بھیجے کیا خوالد کی بیٹی خدیجہ ہمارا رشتہ قبول کر لے گی؟ قرآن میرے سامنے جناب خدیجہ نے فرمایا نفیسہ جا پیغام لے جا مگر ایک بات بتا اگر تو پیغام لے کے جائے کہ ابو طالب کا بھتیجا مجھے قبول کر لے. صدقے جاواں جنہاں لوگاں دے ذہن میں سی نا کہ آکھاں گے دولت کی وجہ سے شادی ہوئی ہے ان غیر مسلموں کے منہ ابو طالب نے یہاں سے پکڑ لیے ایتھو گرے بال تو پھڑ گئے. ابو طالب نے دسیا خبردار خدیجہ کے مال کی وجہ سے اس کو بہت بڑی اور میرے بھتیجے کو اور آنکھوں سے دیکھنے والوں سنو ہم اولاد ابراہیم ہیں ہم نسل اسماعیل ہیں ہم نگران کعبہ ہیں ہم بندوں پہ حکمران ہیں. مطلب یہ کہ ہمیں فخر نہیں ہونا چاہیے کہ ہم مال والی بی بی کو لے کے جا رہے ہیں اسے فخر ہونا چاہیے کہ نگران کعبہ کے گھر میں جا رہے ہیں. یہ ہے محسنین دین. اور سننا حمد ہے اس اللہ کے لیے جس نے ہم کو ابو طالب کی آل میں رکھا. میں تشریح نہیں کرتا چونکہ آل ابراہیم ہے ہی ابو طالب اور بندے اتنے سادہ ہیں نماز میں اس پہ درود پڑھتے ہیں بعد میں پوچھتے ہیں وہ مسلمان بھی تھا یا نہیں. غیر مسلموں پہ درود نہیں آتا درود محسنوں پہ آتا. سلام محسنوں کو ہوتی ہے. تو ساں کسے پاک وابڈا سلام پڑھے ہوئے پاک وابڈا کو سلام پاک دا معنی پاکستانی ہے نا اور پاک و ہند دا مطلب ہے پاک و ہند دا معنی پاکستان اور ہندوستان. پاک فوج کو سلام لکھے ہوتا ہے کیونکہ پاکستان دی فوج ہے. تے پاک وابڈا کو سلام نہیں وہ بھی تو پاکستان دا ہی محکمہ ہے نا. چلو سیال صاحب نمازت کر رہی ہیں. پاک پولیس کو سلام کتے پڑھیا تسی ہوں چک دے ہو پہ. میں ایک آل افسر نے پوچھا پولیس دے آل افسر میں کہا جب پاک فوج لوگ کی سلام آتے ہیں محافظ دے تسی بھی ہو تو انہوں غصہ نہیں لگتا انہیں کہنے میں کیوں وہ سکھا وہ حدود کے محافظ ہیں. کیا بات ہے بھائی ہم بھی سلام کرتے ہیں کہ وہ حدود کے محافظ ہیں. حدیں ان کی وجہ سے بچی ہوئی ہیں. حدیں زمین تے ٹردا ہوئے فوجی تے پھر سلام قبر ہی ٹر جائے پھر سلام. ہوں پتہ لگا ہی دفاع کے محکمہ سامنے ہو تو بھی سلام ہے غائب میں ہو تو بھی سلام ہے. پولیس دی گڈی ویکھ کے بچے اندر بڑھ جاندے فوجی گڈی آؤ تو فوجی جی سلام صدقے جاؤ. حالانکہ یہ بھی محافظ نے قربانیاں بھی دے رہے ہیں اور شہداء بھی موجود ہیں. کیا پولیس کے شہداء نہیں ہیں لیکن اندرون کی بات اور ہے. کیا بات ہے حدوں کی حفاظت. اور کو مجھے دکھ لگتا ہے جو تیرے پاکستان کی حدوں کی حفاظت کر کے تجھے محفوظ بنائے وہ چلتا پھرتا ہو تو سلام قبر میں چلا جائے تو سلام اور جو بیٹے دے کے تیرے اسلام کی حدوں کو بچا لے اسے علیہ السلام بھی نہیں کہتا.
ایک ہی محکمہ جڑا دفاع دا محکمہ وہ آل ابراہیم ہے یا آل محمد ہے؟ فوجی مشقاں کر دینے، فوجی مشقاں بھی کر دینے، پھر جنگ بھی کر دینے۔ مشقاں چ جانی نقصان نہیں ہوتا، مشقاں تو مشقاں ہوندیاں یار، مشقاں چ نقصان نہیں ہوتا، مشقاں صرف مشقاں ہوندی، وہ اصل واسطے ہوندیاں۔ جتھے مشقاں ہوئیاں انہوں منا آندے نے، ہائے ہائے، جتھے دین دا دفاع ہویا انہوں کربلا۔ مشقاں چ ٹینک بھی واپس آ جاندے، جہاز بھی واپس آ جاندے، رائفلاں بھی واپس آ جاندیاں، کیونکہ صرف مشقاں ہوندی، مشقاں سن۔ پتر رکھیا سی، خالق نے واپس کر دیتا، آگ چ چھال ماری سی، خالق نے جان ہی واپس کر دیتی۔ ایک باری مال سارا دے چھڑیا سی، وہ بھی خالق نے واپس کر چھڑیا۔ ابراہیم پوچھیا خالقہ یہ کی کرنا ہے؟ فرمایا وفدائناہ بذبح عظیم، ہم اس قربانی کو بڑی قربانی میں بدل دیا۔ تو فرمایا میرے کو ایک باری مال منگیا سی میں دیتا ہے تو وہ بھی واپس، ایک باری جان منگی ہے تو میں چھال ماری ہے تو وہ بھی واپس، ایک باری پتر رکھے ہے تو وہ بھی بچا چھڑے تو میں واپس لے کے پہ جانا۔ کوئی کمی ہے میرے پتر دی نیت وچ؟ فرمایا نہیں۔ کوئی میری نیت وچ نہیں، میری زوجہ دی نیت وچ نہیں۔ فرمایا میں جان دیتی ہے ارادے نال؟ فرمایا ٹھیک، میں تینوں اندروں تینوں واقف ہاں۔ مال دیتا ارادے نال، پتر دیتا ارادے نال، کیتا کیا؟ فرمایا اس خاندان دیاں مشقاں پہ کروانا، انہاں مشقاں نو ویکھ کے حساب لا لینو لوگ کیڑے نے جڑے دشمن سامنے نام ہی آوے تو پتر دی قربانی واسطے تیار۔ کہ بلا مشق ہوئی ہے مناج، مناج بھی ایک پیاسا بچہ سی، کربلاج بھی پیاسا گود دا بچہ سی، وہ بھی ماں پانی لب دی رہی، وہ بھی لب دی رہی، جتھے لب گیا اتھے مشق ہوئی ہے۔ اسماعیل ایڑی مارے تو پانی نکل سکتا ہے۔ علی اصغر دے متعلق کی خیال ہے؟ علی اصغر آل محمد ہے، وہ آل ابراہیم سی، کروڑا چشمے پھٹ پہندے اگر رباب دا پتر زمین تے ایڑی ماردا۔ علی اصغر نے ایڑیاں ماریاں ضرور نے، لیکن اس واسطے نہیں کہ پانی نکلے، صرف اس واسطے پتہ لگ جائے وہ مشقیں تھی یہاں بچ رہا ہے۔ اتھے چھری رکھی سی تے دمبا آیا، اتھے جدے تے برچھی آئی ہے لگ گئی، جدے تے تیر آیا ہے لگ گیا۔ ایک میں دکھ دی گل کرنا ضرور ہاں، جنرل، بریگیڈیئر، افسران، کرنل، میجر، بڑے بڑے لوگ قربانیاں دے دیں تو لوگ کہتے ہیں سلام ہے جی، تمہیں سلام ہے۔ ایک تینوں دسو جنہیں بارڈراں واسطے بریگیڈیئر آندا میں کی ہاں میرا پتر بھی آ رہا ہے، کرنل آندا میں کی ہاں میں پتر بھی بھرتی کراتا ہے، جنرل آندا میرے دو پتر میں دوویں فوج چ بھرتی کرا دیتے ہیں۔ لوگ کی حداں دی حفاظت واسطے پتر لے آندے نے، تیاں نہیں لے آندے۔ انہاں سرحداں دی حفاظت واسطے اسلام دیا میں سوچنا کہ حضرت امام حسین ایتھے سن جدن مبالا ہوئے، ایتھے سن امام حسن، ایتھے سن، ایتھے سن امام حسین۔ امام حسین کدی اگوں ویندے سن جتھے عیسائی آندے سن، کدی پچھوں ویندے سن تے ماں پی آندی۔ حضرت امام حسین نے ادھر ہی طے کر لیا، لے نانا جیڑی میری اماں نال دے گھر کدی نہیں گئی، میری اماں دکان تک سودے واسطے کدی نہیں گئی، تیرے دین واسطے پیو نے میرے نانے لے آندی ہے نا۔ میں ایک جملہ کہہ کے دعا کرن لگا، ذرا میں تو بڑے بڑے علماء فرماندے نے جدو دعا کریں نا میرے واسطے مصائب وچ کریں، پتہ نہیں کوئی خاص منزل ہوندی ہے، جڑے ولاس اکھ وستی ہے وہ بڑا ترس کردا ہے۔ طارق جمیل صاحب بھی ایک جگہ فرمایا، وہ فرماندے رو کے دعا کرو اللہ قبول کردا اور جلدی قبول کردا اور ترس کردا ہے۔ ماں پیو نو یاد کرو، رائے پنڈ بھی آندے اجتماعات، ماں باپ نو یاد کرو، بھیڑاں بھراواں نو یاد کرو، غربت نو یاد کرو، کوئی تکلیف ہے تو یاد کرو، جڑی پہلے آ چکی ہے یاد کرو، موت نو یاد کرو، جویں ہو سکدا نا کہ میں مر جاں گا تو میرے بعد کی ہوئے گا، کوئی گل یاد کرو، کسے طریقے آنسو آ جان، آنسواں تے ترس کردا ہے۔ میں نا طارق جمیل صاحب دنیا بڑی کوشش کردی ہوئے گی آنسو لیاؤن واسطے، خالق نے ساڈے تے اینا کرم کیتا ہے، ایتھے بچہ بھی اٹھ کے آکھے نا شام، ساڈا دور دا آنسو قریب آ جاندا، قریب دا باہر آ جاندا، صدقے جاواں ساڈے تے خالق نے خاص کرم کیتا۔ اس واسطے میں دعا کر دینا میرے عزیز نے جو ایک کمتے سید اختر عباس شرازی صاحب، انہوں تے کوئی پرچے وغیرہ نہیں، انہوں تے کوئی کیس ہے، تو میں دعا ہی کر سکنا میرے خالقہ، حالات اتھے ایسے نے کہ ساڈے جتھے اس قسم دے کیس لگتے ہیں کہ انہاں اے کر دیتا اے کر دیتا، ایف آئی آر لکھن والے تو لے کے تے ججز صاحب نے بھی وہی نصاب پڑھیا، وہی نصاب پڑھیا، پھر وہ وچوں جا کے ساڈے واسطے مشکلات پیدا ہوندیاں نے، تے مہربانی کر زہرا دی دکھی تھی دا واسطہ
इन्हों आज़ादी नसीब फरमा। खालिका इन्हों वास्ते बहुत आसानियां पैदा फरमा। मेरे अजीज दोस्तों, मैं अर्ज कर रहा था कि मैं कितने को गल करता सा पाया मैं कि जनाबे मैं चलो चलो हूँ मेरे जहन चो निकल गई। मैं अर्ज कर रहा था कि बड़े बड़े लोगों ने हदां बचाइया ने पुत्रां दी कुर्बानियां ते। ये वो खानदान है सदके जावां जिन्हें धीयां लियांदियां। हाँ, इत्थे बह के शबीर ने पिछों वेख्या ते मां पिछे आ रही थी जिहड़ी कदी बार नहीं आई। कि भला मैं सोचना उदण ही मेरे मौला मजलूम ने तय कर लिया सी, लै नाना तौहीद ते औखी बनी है ते तू धी बार लियांदी है ना। जदों इस्लाम ते औखी बड़ी मैं धी रह के मैदान जा। धीयां दा मिजाज अल्लाह ने पुत्रां तो वखरा बनाया। ऐ बेटे बेटे तुसी बेटे नौजवान बैठे हो, तुसी साडे वास्ते एडे कीमती हो। असा खुशी तुहाडे होण ते कीती सी, बेटियां दे होण ते नहीं कीती। असा तुहाडे सेहरियां ते लुड़ियां मारनियां ने, बेटियां ते नहीं मारनियां। जिन्ना असा तुहानू शौक नाल उन्ना नहीं, जिन्ना पीरा फकीरा को तुहानू मंगिया उन्नियां धीयां ते नहीं मंगिया जांदियां। उंज मैं एक गल करां, तुसी बहुत महंगे हो, तुसी बहुत कीमती हो। तुहानू जदों प्यो आंदा ना मोटरसाइकिल ध्यान ना चलाई, गुस्सा नहीं करना, तू जान होंदी। जदों तुहानू वालिद आंदा ना नहरे ना आई, तुहानू गुस्सा लगता कि अब्बू मेरे मगर चढ़ गए। पुत्र तेनू पता नहीं तेरी उहदे दिल च कीमत की है। तुसी बड़े कीमती हो बेटे हो, बड़े कीमती हो। लेकिन कुरान दा वास्ता हो जिहड़ी पर्दे च बैठी है ना, वो तुहाडे नालों बहुत कीमती है। सदके जावां मैं फिर अर्ज करां, बाबा जी लोहे दीयां चीज़ां वेड़े च हुंदियां ने, बंदे बरामदे च साइकिल रख के चले जाते हैं। आ लोहे का सारा समान बाहर पिया होंदा तो लोग 3-3 10-10 दिन वांडे टुर जाते हैं। सोना 1 तोला भी होवे अंदर नहीं होंदा, अंदर तो पिछले अंदर पेटी, पेटी च संदूक, संदूक च डब्बा, डब्बे विच छापर, छापर दे विच 1 तोला 2 तोला सोना। ਇਹਦਾ मतलब है जिन्नी पर्दे च होवे शै उन्नी कीमती हुंदी है। सदके भाई तुहाडे सुनन तो मैं सदके मैं प्याना जिन्नी पर्दे च होवे उन्नी कीमती, सदके उन्नी कीमती। ਇਹਦਾ मतलब ਤੁਹਾਨੂੰ ਅਸਾਂ कदों पर्दे च रखे, ਤੁਹਾਨੂੰ पर्दा कीता असां कदों? तुसी जाओ बेटे जाओ, फिरो नंगे मुँह फिरो, ਤੁਹਾਡਾ ਅਸੀਂ पर्दा नहीं करते, ਉਹਨਾਂ ਦਾ पर्दा क्यों करना? बेटा कीमती ਤੁਹਾਡੇ ਨਾਲੋਂ कीमती, ਤੁਹਾਡੇ ਨਾਲੋਂ कीमती ने। किन्ना को मैं पिटा, किन्ना को मैं सैनी कोशिश को भी करा ते कदे भी हक ना अदा होवे जिन्हां दे पुत्तर पर्दे च पलदे रहे। सदके जावां मैं बयाना जिस खानदान ते पे है सदके बाबा जी, जिस खानदान ते बेटे पर्दे च पलदे रहे उन्हां दियां धीयां बाजारां चों इंज गुजरियां। ये सानू दुख खा गए ने। धीयां कीमती होंदियां, कीमती होंदियां। धीयां दा एक मामला पढ़ दूं। ये जो अपने प्यो के घर होंदियां उदों प्यो के घर च बौकर फेरदी, सफाई करदियां ने, कैलेंडर लांदियां ने, सफाई दियां करदियां, हथ फट जांदे ने चूने नाल गरीबां दियां धीयां दे। ते वेख फिर सोहना करके ते सहेलियां नूं बुला के आंदी है साडा घर किड्डा सोहना हो, साडा घर। उदण औखी हुंदी है जिदन उहदे निकाह वाले दिन उहदी मां उहदे कन्न च आंदी है तेरा घर नहीं। हाय बेटा ये तेरा घर नहीं। आंदी अम्मा मेरा केड़ा घर? आंदी पुत्र तेरा अगे घर। पहला इत्थे सफाई करदी सी, उत्थे जाके 7 दिन तो ज्यादा नहीं तकरीबन काम नहीं लाते लोग 5-6 दिन, फिर 6-7 दिन तो बाद हांडी रोटी शुरू कर दी है, फिर उत्थे बोकरा भी फेरदी है। तो फिर उत्थे इलाके छड्ड के अपनी सहेलियां नूं आंदी है साडा घर किड्डा सोहना हो। पहला पेके घर नूं आंदी साडा घर बड़ा सोहना हो, फिर उत्थे जाके आंदी है हुण साडा घर किड्डा सोहना हो गया। मैं कदी कदी सोचना करमाल जी तुहानूं पता ही नहीं सारी जिंदगी लगा मेरा आ घर है कि मेरा वो घर है। आबाद रहो जी। पेके आई होवे छोटा भरा गल करे तो की आंदी तंग आ गया हो तो मैं अपने घर टुर जा। सौहरे दे घर दिओर गल करे तो आंदी है जे तुसीं नहीं पसंद करदे तो मैं तुसां सोचा नहीं अपने घर टुर जा। खुदा दी मैनूं कसम है पेकिਆਂ ਦੇ घर नूं कदी अपना घर आंदी है, कदी सौहरिਆਂ ਦੇ घर नूं अपना घर आंदी है। ਜਿਹੜੇ बच्चे आम सतह ते बैठे हो ना आड़ियां मंग मंग के कपड़े पांदियां ना गरीबां दियां धीयां अमीरां घरां चों आंदियां 2-3 सूट दिओ मैं जाके ना विआह तो आके इस्त्री करके वापस करांगी। शरीफ ज़ादियां दा गुस्सा ना करी नौजवान कि मंग मंग के किनू विखानी है। तौबा कर, कुरान मेरे सामने ही मैं तजर्बे की गल पे करना। मैं गुरबत वेखी है, गरीबां दियां धीयां मंग मंग कपड़े पांदियां ने, लोगों नूं पता लगे दे वीर वसदे ने। कदी सौहरियां वास्ते मंगदी है,
سہریاں دی عزت بچے کدی پیکیاں دی عزت بچے قرآن کھلا میرے سامنے آ جڑی شام چ رلی ہے نا نہ دے پیکے غریب سن نہ دے سہرے کے صدقے جانا نہ دے سہرے صدقے سہرے غریب سن غریب دی تھی شادی تے ترے کپڑے بدل دیے سویرے دوپہر تے شام دسن واسطے میرے ویر واسطے نے غریباں دیاں تیاں دو واری دیہاڑی چ لباس بدل دیے نے پاویں پرانا تو کے بدلن قرآن میرے سامنے بطول دی تھی جدن قبر چو اٹھے گی گل ہوئی گڑتا ہوئے جدے تے اکبر دا خون جدے تے ویران دا خون ایک جملہ آخری پڑھنا جدن شادی ہوندی ہے بیٹی دا نکاح ہوندا باہر باجے بجدے نے لوگ خوش ہوندے نے اندر جا کے کسے نہیں ویکھیا اوکھا کام ہوندا ہے اندر جتھے سارے گھر دیاں چابیاں 2-3 منٹ چھڈن ماں دے ہاتھ تے رکھ کے تھی آندی ہوندی باہر بڑا شور ہوندا باہر بڑا شور ہوندا اندر وڑ کے نہ پچھلے تے چابیاں اماں دے ہاتھ تے رکھ کے رو کے آندی اوتھے ابو دے کپڑے پے اوتھے وڈے ویر دیاں چیزاں پئیاں تے چھوٹے ویر دا سامان اس الماری چ ساریاں چابیاں میرے کول نے اماں میں ہن اس گھر نہیں نہ ہونا خدا دی قسم نال لا کے مان دیے تیرا اپنا گھر ہے تیرے پیکیاں دا گھر ہے تیرے ویر وسدے رہن دعا کرو اے کسے دے وسدے ہی رہن پرانے زمانے چ حال نہیں سمجھے ڈولی ہوندی سی ڈولی ویکھی پرانے بندے ڈولی آبادی تو باہر رکھ دے سن یا کار بعد چ آ گئی او دے وچ بہ کے بہناں ملدیاں بھرا ملدے پھپھی دے پتر خالہ دیاں تیاں محلے دار سہیلیاں واری واری کسے زمانے چنج ملدیاں سن جویں جنازہ پہ اٹھدا خدا دی قسم واری واری سارے ملتے سن تو گھر چھڈ چلنی ہے آخر تے ایک بی بی وچوں آواز دے کے وڈیری آندی سی چلو پیچھے ہٹو گرمی بڑی ہے پیو نو پیار دین دیو تساں سار اٹھانا تے میں چھڈن لگا پیو نو پیار دیو پیو دا لفظ سن کے 8-9 سالاں دی وچھڑی کیونکہ نکی ہوندی پیو دی چولی چ بیندی 8-9 سالاں دی پیو دی چولی چھڑ دیندی ماں دے پیچھے لک لک کے آندی ابو نو آکھ میں کپڑے لینے نے ابو نو آکھ میں شوز لینے نے ابو نو آکھ میں نواں کپڑا اے دا مطلب ہے اے 9 سالاں دی نو کھورے کون دستا ہے اس پیو دی چولی چھڑ کے ماں دے پیچھے لکنا شروع ہو جاندی اے حیا والی 8-9 سالاں دی وچھڑی 9 سالاں دی چولی چوں نکلی 18-20 سالاں دی جدوں کوئی آندا نا پیو آیا سو آزادارو پھر ایک قدم پاویں نکلے کار چوں تے پاویں ڈولی چوں انہیں چر دی بچڑی سدھا منہ ایتھے رکھ دے ہائے کدی آئی ہے میرے تو ہائے ادھر ویکھنا سدھا منہ ایتھے رکھ دیندی ہے اللہ بھائی تہاڈی نوجوانوں لمبی زندگی کرے تہاڈی تسی نوجوان ہو اجے تہاڈا اے وقت اے نہیں میں تہاڈی لمبی زندگی دی دعا پیا کرنا جدوں دی میں گل کرن لگا ہو سکدا اسی کوئی نہ ہوئیے انیاں اوسطاں زندگیاں نے تینوں اللہ تین نوجوان تانوں پتر بھی دے تیاں بھی دے تے تیاں جوان ٹورو گے تانوں گل یاد آئے ہاں آئے گی میری آئے گی اوکھا ویڑا پتر ادو ہوندا ہے جدوں ایتھے سر رکھ کے آندی ہے ابو کوئی گل منہ چوں نکل گئی ہوے کوئی چھوٹی موٹی میرے کول ہو گئی ہوے مینوں معاف کری وے میرے بابلا میرا جنازہ کسے دے گھروں اٹھنا ہی وے میرا سلطان بابا ادھروں ویکھی پیو نال لا کے آندا گھبراندی کیوں ہے اسی کتے ٹر چلے ہاں تیری میں سنتے فاطمہ تے شادی کر رہے ہیں میں سنتے رسول سمجھ کے تینوں ودیا پہ کرنا تیرے 12 تے 14 رکھے نے میری تھی ایک رات دی گل ہے کل تینوں عزت دار تے شریف لوگاں دے نال پہ ٹورنا کل 12-1 بجے کل 12-1 بجے میں بھی آواں گا تیرے چاچے بھی آؤں گے تیرے مامے بھی آؤں صدقے جاواں تیرے بھرا بھی سارے آؤں گے نکے دے پیپر نے نہ آ سکیا تے پرسوں آئے گا آندھی 2 گھنٹے لیٹ آیا جے نکے نو لے کے آیا جے اور زیادہ دیر میرے کو رہا آباد رہو بھائی اور جس تھی روٹی گوے پیو آکھے کل اسی سارے آواں گے چپ تے او نہیں کر دی 10 محرم سی دیگر دا ویلا سی شبیر سکینہ نو نال لا کے بیان دے سن نہ کل عباس ہونا ہی نہ کل اکبر ہونا ہی نہ کل قاسم ہونا ہی نہ میرا سینہ لبڑا ہی سجاد نو فرمائشہ نہ کری اے میرا پردیسی بچڑا دعا کرنا 3 باری آمین آکھنا بیٹھے بیٹھے 3 دفعہ لمبی دعا نہیں رات ہو گئی شام ہو گئی ہے اٹھن تو پہلا 3 باری آمین آکھنا لمبی نے آنسو خشک ہونے تو پہلا دعا کرنا چاہنا 8ویں دا فرمان آنسو خشک ہونے تو پہلا تاکہ جلدی قبول ہو بیماراں دی شفا واسطے
بے گناہ قیدیاں دی رہائی واسطے، بے گھر دے گھر واسطے، بے اولاد دی اولاد واسطے، اولاد نرینہ نہیں تو اولاد نرینہ واسطے، بے روزگار دے روزگار واسطے، جڑے بیرون ملک ساڑے بچے نے انہوں دی ترقی واسطے، بیٹیاں اور بیٹیاں دیاں شادیاں دے متعلق جڑے لوگ پریشان ہیں انہوں دے بہتر کف واسطے، اور اس پاکستان دی غربت دور ہو جائے۔ ساڑے او نوجوان جڑے نہراں پار کر کے یورپ جانتے ہیں، میں نے انہوں دا ہر ویلے خیال رہندا جی، جڑے بہن نو آکھ گئے میں تیری شادی آ کے کر، خالقہ انہوں دے حال تے رحم فرما، میرے ملک تے رحم فرما، میرے اداریاں تے رحم فرما، سیال صاحب دی ساری کاوش نے دربار چ قبول فرما، انہاں دی نسلاں چ آزاداری شامل فرما، انہاں نو ہمیشہ اس خاندان نو قائم و دائم رکھ، جدوں نہیں مندا اودوں وچ بندے پائی دے، جڑا نہ مننے وچ بندے پائی دے، جڑا نہ مننے وچ لوگ پائی دے، انہاں نو پائی دا جنہاں دی نہ موڑے، ساڈیاں روز موڑنا یا کنا بدو وا یا کنستائی، ساڈا اور دروازہ کوئی نہیں، منگنا اساں تیرے کولوں ہی، عبادت بھی تیری کرنے تے منگنا بھی تیرے کولوں، ساڈی نہیں موڑدا، ساڈے نال ضد نہ کر، اسی تیرے نال ضد نہیں کر سکتے، اسی کمزور لوگ ہیں، ساڈے کول کوتاہیاں ہو جاندیاں، چولی پھیلان دے قابل نہیں، ہاتھ اٹھان دے قابل نہیں، منہ کھولن دے قابل نہیں، وچ لوگ پیا پانا، تو موڑے ہی نہ، تو نہ موڑے، پہلا واسطہ پہ دینا، دعاواں ذہن چ رکھ لو، پہلا واسطہ علی اصغر دے آخری سادہ واسطہ، آمین آکھیا سارے بندے، میں کئی لوگاں دی ہائے بھی آ گئی، میں پیانا تینوں واسطے علی اصغر دے آخری سادہ واسطہ، ساڈے گناہ معاف فرما، ساڈیاں دعاواں قبول فرما، دوسرا واسطہ دین لگا بی بی سکینہ دی آخری ہچکی دا واسطہ، تہاڈی ہائے آ گئی آمین دی وجہ، ساڈے گناہ معاف فرما، درگزر فرما، ساڈے حال تے رحم فرما، اور ہر دوست دیاں دلی دعاواں قبول فرما، اور آخری واسطہ دینا جی یہ تے میری بڑیاں دعاواں قبول ہوئیں، خالقہ تہاڈیاں یہ قبول کرے انشاءاللہ، بڑیاں بڑیاں اہم دعاواں، نازک مراحل دیاں دعاواں قبول ہوئیں، یہ واسطہ اللہ دا دریائے رحمت طغیانی چاہ جائے، کنڈیاں تو باہر آ جائے رحمت اللہ دی، ایسا واسطہ دین لگا، خالقہ تینوں بی بی زینب دے شام دے بازار ہائے ہائے بہ بہ کے ٹرن دا واسطہ،